سبق پنجابی نثر دیاں ونڈاں، لکھاری ڈاکٹر انعام الحق جاوید۔ اج ساڈا عنوان ہے دوجی جیہڑی نثر دی جیہڑی اے صنف، ناول۔ ناول اطالوی زبان دے لفظ ناویلا توں نکلیا اے، جیہدے معنی نویں گل دے نیں۔ پہلی لائن تے پہلا ہی شارٹ کوسچن بن جائے گا کہ ناول کیہڑی زبان دا لفظ اے تے ایس دے کی معنی نیں؟ جواب: ناول اطالوی زبان دا لفظ اے تے ایس دے معنی نیں نویں گل۔ کوئی جیہڑی نویں گل اسیں کراں گے، اوس نوں کی آکھیا جاندا اے؟ ناول۔ ہندوستانی زباناں وچ ناول انگریزی ساہت دے اثر ہیٹھ پہلاں بنگالی، اردو تے ہندی وچ لکھیا گیا تے فیر پنجابی تک اپڑیا۔ کل دا جیہڑا عنوان سی افسانہ یا کہانی، اسیں اوہدے بارے، اوہدے وچ بھرویں گل کردے ہویاں دسیا تہانوں کہ انگریز سرکار نے کیویں ایس دھرتی اتے اپنے پنجے گاڑے تے فیر ایتھوں دے ادب نوں کیویں اوہناں نے اپنے طبیعت انوسار ڈھالنا شروع کیتا۔ جدوں برصغیر وچ انگریز آیا تے سب توں پہلاں بنگالی والیاں نے اوس نوں قبولیا۔ بنگال دے ادب وچ اک تبدیلی جیہڑی اے، اوہ اج وی ویکھی جا سکدی اے۔ اج وی بنگال دا جیہڑا ناول اے یا بنگال دی جیہڑی کہانی اے، اوہ دنیا وچ رچی جان والی بہترین کہانیاں تے ناولاں وچوں اک اے۔ تے جنوبی ایشیا وچ تہانوں جے یاد ہووے تے اکو اک نوبل پرائز وی حاصل کیتا گیا اے، اوہ وی بنگالیاں دے سر ہی جاندا اے، اوہناں دا سہرا وی بنگالیاں دے سر ہی جاندا اے۔ ربندر ناتھ ٹیگور اوہ لکھاری نیں، اوہ ناولسٹ نیں، جنہاں نے نوبل پرائز اپنے ناں کیتا۔ ہندوستانی زباناں وچ ناول انگریزی ساہت دے اثر ہیٹھ پہلاں بنگالی، فیر اردو تے ہندی وچ لکھیا گیا تے فیر پنجابی تیک اپڑیا۔ ایہہ تسیں ذرا ذہن چ رکھنا کہ پنجابی زبان وچ ناول کدوں لکھیا گیا؟ ناول اودوں لکھیا گیا جدوں انگریز ایتھے آیا، ایتھے اوہنے اپنی سرکار قائم کیتی۔ 1897 وچ چھپن والے سندری نوں پہلا پنجابی ناول متھیا جاندا اے۔ ایہہ ناول بھائی ویر سنگھ ہوراں نے لکھیا سی۔ ہن ایہہ ناول لکھن دی جے تہانوں تھوڑی جیہی وجہ سامنے دس دتی جاوے تے تہانوں سمجھ آ جائے گی کہ پنجابیاں نال کی کی واپردی رہی۔ کہانی دے حوالے نال تہانوں دسیا سی کہ پنجابی کہانی دا مڈھ اودوں بجھیا جدوں ایتھوں دے انگریز سرکار نے اپنے ہم مذہب پیدا کرن واسطے ڈھیر تعداد وچ ایتھوں دے لوکاں دا مذہب پرتاوا، دھرم پرتاوا کروانا شروع کر دتا۔ ویکھدیاں ہی ویکھدیاں وڈی تعداد وچ جیہڑے لوک کرسچن ہوندے گئے تے سکھاں نوں اپنے دھرم نوں بچاؤن واسطے یتن کرن دی لوڑ جیہڑی اے، اوہ نظر آون لگی۔ بھائی ویر سنگھ جیہڑا اے، اوس دا ناول سندری وی اجیہی سوانی دا ناول اے جو ہندو دھرم چھڈ کے سکھ دھرم قبول لیندی تے فیر سکھی دا پرچار شروع کردی۔ پنجاب اندر ودھن پھلن والا جیہڑا مذہب سی، اوس نوں بچاون والیاں نے پنجابی نثر وچ لکھنا شروع کر دتا۔ اوہناں نے کہانی دا کھیتر پھڑیا، اوہناں نے ناول دا کھیتر پھڑیا، لکھنا شروع کر دتا۔ انج پنجابی کہانی تے ناول دا مڈھ بنیا جاندا۔ یعنی 1897 وچ چھپن والے سندری نوں پہلا پنجابی ناول متھیا جاندا۔ سوال آ جائے گا کہ پہلا پنجابی ناول کیہڑا اے؟ پہلا پنجابی ناول سندری اے جو 1897 وچ چھپیا۔ ایس ناول دا لکھاری کون اے؟ بھائی ویر سنگھ۔ جی، اگلا سوال آ جائے گا، اوہدا جواب وی آ جائے گا۔ پہلا مسلمان پنجابی ناول نگار کون سی؟ جواب، پہلا مسلمان پنجابی ناول کار یا میراں بخش منہاس سی۔ پہلے مسلمان، نواں سوال بن جائے گا، پہلے مسلمان ناول کار دے ناول دا ناں دسو تے کدوں چھپیا؟ جواب دتا، پہلا مسلمان لکھاری میراں بخش منہاس سی، جس دا ناول جٹ دی کرتوت عرف نواب خان 1923 وچ چھاپے چڑھیا۔ ہن ایس ناول دا موضوع کی سی؟ اگلا سوال بن جائے گا، جٹ دی کرتوت دا موضوع کی سی؟ جٹ دی کرتوت دا موضوع جیہڑا سی، پہلے میں مفہوم دسدا تہانوں تاکہ تہانوں پتہ چل جائے کہ پینڈو سماج وچ جیہڑیاں رسماں، ریتاں، رواجاں نیں، اوہدے وچ مثبت تے منفی، یعنی اوہدے پازیٹو تے نیگیٹو جیہڑے اسپیکٹس نیں، اوہ ساڈے سامنے آندے جاندے رہندے نیں۔ تے جیہڑیاں نویکلیاں رسماں نیں یا منفی ریتاں تے رسماں نیں، اوس نوں موضوع بنا کے جٹ دی کرتوت جیہڑا اے اوہ ناول لکھیا گیا۔ ہن اسیں ایہنوں مختصر انداز چ اگر ایہدا جواب لبھنے آں کہ جٹ دی کرتوت دا موضوع کی سی، ایس ناول دا موضوع نام نمود، یعنی صرف دکھاوے واسطے پینڈو سماج وچ پرچلت ریتاں، رسماں تے رواجاں نوں بیان کیتا گیا سی تے لکھاری نے ایس نوں بڑے حقیقت پسندانہ انداز وچ بیان کیتا۔ ایہدا جواب بن جائے گا۔ ہن ایس ناول دا مقصد کی سی؟ ایس ناول دا مقصد سی کہ حقیقت پسندانہ انداز وچ ایہناں منفی ریتاں، رسماں، رواجاں نوں بیان کر کے ایہناں دے اپاء دا چارہ کیتا جائے، ایہناں دے اپاء، ایہناں دے علاج دا، تاکہ ایہنوں کسے نہ کسے طرح مکا دتا جاوے۔ نہیں تے ایہہ جیہڑیاں نیں ریتاں، رسماں، رواج جیہڑیاں نیں پنجاب دے پینڈو وسیب دے وچ جیہڑیاں ہے نیں، اوہ انساناں واسطے اوکڑاں پیدا کردیاں رہن گیاں۔ ایہہ سی جی میراں بخش منہاس دے ناول دا مرکزی خیال، اوہدا مقصد جیہڑا سی۔ ناول دے وکھو وکھ بنتری انگاں ول جھات پائی جاوے تے پتہ لگدا اے جے ایہہ افسانے دی کھلری ہوئی صورت اے۔ کہ ناول کی اے؟ افسانے دی کھلری ہوئی صورت اے۔ اور لکھاری جیہڑے ایس حوالے نال اگے لکھدے ہویاں کیویں ایہنوں کلیئر کردے نیں، کسے اک کردار دی زندگی دے کسے اک پہلو دی بجائے پوری حیاتی نال متعلق اہم واقعات نوں کلاوے وچ لے کے پیدائش توں موت تک دے حالات نوں کامیابیاں تے ناکامیاں سنے بیان کیتا گیا ہوندا۔ ناول وچ کی کیتا گیا ہوندا اے؟ کسے اک کردار دی زندگی دے کسے اک پہلو دی بجائے پوری حیاتی نال جڑے واقعات نوں کلاوے وچ لے کے پیدائش تے موت تک دے حالات نوں کامیابیاں تے ناکامیاں سنے بیان کیتا گیا ہوندا اے۔ ایس نوں اسیں ناول کہنے آں۔ ٹھیک اے، یعنی افسانے دی تعریف تے ناول دی تعریف۔ افسانہ جیہڑی زندگی دے کسے اک پہلو دے نال دی تعریف ہوندی اے تے ناول جیہڑا اے، ناول دی کی تعریف اے لکھاری نے کیتی اے کہ اک پہلو دی بجائے پوری حیاتی نال جڑے واقعات، جیہدے زندگی توں لے کے، پیدائش توں لے کے موت تک دے ساری کامیابیاں تے ناکامیاں نوں جے بیان کیتا گیا تے اسیں اوہنوں ناول کہندے آں۔ ہن ناول دے ضروری انگ کی نیں، ضروری حصے کی نیں؟ پلاٹ، کردار نگاری، مکالمے، موضوع تے منظر نگاری نوں ناول دے اہم جز تصور کیتا جاندا اے۔ ہن تسیں سوال پچھ سکدے او کہ پلاٹ کی اے؟ ہن اکدم تہاڈے ذہن چ پلاٹ اوہی آندا اے جیہڑا 5 مرلے، 10 مرلے یا 20 مرلے دا اے۔ لیکن کہانی یا ناول دا جدوں گل اسیں کر رہے ہوواں گے، اوہدے واسطے پلاٹ جیہڑا اے اوہ بہت اہمیت رکھدا اے۔ مرکزی خیال یا بنیادی مقصد پلاٹ دی روح نوں، درمیانی نقطے نوں کہندے نیں۔ یعنی پلاٹ دا جیہڑا بنیادی مقصد اے، اوہ کی ہوندا اے؟ خام مواد چکنا، اس دی ترتیب لانا تے مختلف واقعات دے ربط نوں جوڑنا پلاٹ ہے۔ پلاٹ کی اے؟ خام مواد دی ترتیب، مختلف واقعات دے ربط نوں جوڑ دینا پلاٹ ہے۔ جیویں کہ اسیں 5 مرلے دا پلاٹ دے اتے اسیں دیکھدے ہاں کہ ایتھے نیاں نیں، ایتھے ڈرائنگ روم آنا اے، ایتھے جیہڑا لیونگ روم آنا اے، ایتھے ساڈا کچن ہونا چاہیدا، ایتھے واش روم، ایتھے فلاں۔ اس طرح اک خام جیہا اک آئیڈیا اک لا دتا جاندا اے، خاکہ بنا دتا جاندا اے۔ کہانی یا ناول واسطے وی ایہہ اہم جیہڑا اے جز تصور کیتا جاندا اے کہ پلاٹ کی اے، کہ واقعات دے ربط نوں، خام مواد دی ترتیب نوں جوڑنا پلاٹ ہے۔ کردار نگاری، کردار نگاری ہوندا اے کہ جدوں تسیں کسے ناول دے کردار نوں بیان کرو تے اوہ لفظاں دی اجیہی چون کرو کہ اوہ ناول دا کردار تہاڈیاں اکھاں سامنے جین لگ پئے۔ اوہ ٹرے پھرے، اوہ بولے، اوہ ہسے، اوہ کھیڈے، اوہ گلاں کرے تے اوہ کردار دی اپنی وکھری پچھان تہانوں پچھانی جائے۔ فیر ہے مکالمے۔ ہن اک پڑھیا لکھیا بندہ جیہڑا گل کردا ہوئے تے اس دے معیار دے مطابق سوال، اوہدیاں گلاں ہونیاں چاہیدیاں نیں۔ اک ان پڑھ جدوں گل کر رہیا، اس دے مطابق اوہدے ڈائیلاگز ہونے چاہیدے نیں۔ یا فیر اک بکاری جدوں گلاں کر رہیا، اوہدے مطابق سرمایہ دار۔ یعنی کہ کردار نگاری، پلاٹ تے مکالمے دے وچ خاص رنگ ایہہ دیکھنا اے کہ جیہڑا کردار ہے، اوہدے مطابق اوہدیاں گلاں چل رہیاں ہون۔ یعنی ایہہ نہ ہووے کہ ساڈے کہانی یا ناول دے وچ اک بکاری اے تے اوہ وی انج ای گل کر رہیا ہووے جیویں ڈاکٹر اے، تے ڈاکٹر وی انج ای گل کر رہیا ہووے جیویں گیٹ کیپر اے، تے گیٹ کیپر we انج ای گل کر رہیا ہووے جیویں اک پروفیسر اے۔ تے ایہہ کہانی کار دا یا ناول کار دا اک کوئی چنگا مشاہدہ نہیں اے، ایہہ اک اوہدی خامی متھی جائے گی۔ موضوع اک ہونا چاہیدا اے، یعنی کوئی نہ کوئی خاص موضوع، کوئی ٹاپک جیہڑا چنیا ہووے جیہدے حوالے نال اوہ لکھیا جائے۔ جیویں کہ لیو ٹالسٹائی دا بہت وڈا موضوع سی وار اینڈ پیس دے وچ۔ اس طرح انسانی حیاتی دے حوالے نال ڈھیر چنگے ناول جیہڑے نیں اوہ پنجابی دے وچ لکھے گئے نیں، لکھے جا رہے نیں تے ہور وی لکھے جاندے رہن گے۔ کردار نگاری لئی ضروری اے جے ناول دیاں کرداراں نوں عام فطری انداز وچ پیش کیتا جائے، ایہناں نوں مختلف تبدیلیاں تے ارتقائی منزلاں وچ گزردیاں وکھایا جائے۔ یعنی کہ اوہ عشق، میں اک مثال دینا کہ اگر عشق دے وچ اے تے اوہ جیہڑی اوہدی منزل اے، اس حوالے نال اوہدی سچویشن بیان کیتی جائے۔ عشق دی ناکامی یا کامیابی دے بعد اس دے حوالے، یعنی اوہدے اتے کی بیت رہی، اوہ ساری اوہدی ارتقائی منزل۔ فیر اس دے نال جو واپردی پئی، اوہ سارے حالات، اگر اوہ ولن آ گیا تے ولن دے نال اوہدا کی تعلق ہے، کیویں اوہ جڑدا ہے، کیویں اوہ لڑدا ہے، کیویں اوہ مردا ہے یا کیویں اوہ مشکلات دا مقابلہ کردا، اوہ ساری صورتحال وکھائی جائے۔ ایتھے ایہدے وچ اوہدی ذہنی سوچ وی ودھے گی، اوہدے خیالات وی ودھن گے۔ ایہہ اک پاکستانی یا انڈین فلم وانگوں نہیں اے کہ اک بندہ جیہڑا اے اوہ شروع توں لے کے اخیر تک خراب ای رہنا اے۔ یعنی اسیں اوہنوں بدلنا وی اے، اوہدے اندر نفسیاتی تبدیلی وی آ رہی اے، اوہدے اندر جسمانی تبدیلی وی آ رہی اے، اوہدے اندر سوچ دی تبدیلی وی آ رہی اے، اوہدا حیاتی دا فلسفہ وی جیہڑا اے، جیہڑا اوہنے بنایا، اوہ وی بدل رہیا، ودھ رہیا، گھٹ رہیا اے، اوہ وی نال نال اسیں چلانی اے۔ یعنی کہ اک فطری انداز جدوں رکھاں گے، فطری انداز ہر لمحے تبدیلی دا ناں اے۔ یعنی انسان اک لمحے جو بول رہیا اے تے اگلے لمحے اوہ نہیں اے، کیونکہ سائنس وی ایہہ مندی اے کہ تہاڈے جیہڑے سیلز نیں، تہاڈے جیہڑے خلیات نیں، اوہ ہر لمحے جڑدے ٹٹدے رہندے نیں تے فیر کجھ وقت دے بعد تسیں اوہ بالکل ای نہیں ہوندے جو تسیں پہلے سی۔ اس لئی ارتقائی منزلاں وی نال نال جڑدیاں نیں۔ منظر نگاری، پہلے منظر نگاری توں مراد صرف فطری منظراں دی چترکاری نہیں اے، یعنی کہ اسیں کوئی درخت، پھل، پودے، بوٹے، پہاڑ، جنگل، بیابان، ایہی بیان کرنا، ایہی نہیں چترکاری، بلکہ ایہدے وچ سماجی زندگی دے مختلف منظر وی شامل ہوندے نیں۔ ہن اوہناں نوں کیویں لیایا جائے؟ مثال دے طور تے کوئی کردار اگر جا رہیا بازار چ تے اوہنے ویکھیا کوئی لڑائی ہو رہی مذہب دے ناں تے، لسانیات دے ناں تے، معاش دے ناں تے، رنگ دے ناں تے، کسے وی پہلو دے نال، اوہ لڑائی وی اوہدا منظر نگاری آ جائے گی۔ یعنی اوہ لڑائی دے وچ کیہڑا بندہ جیہڑا اے اوہ برتری حاصل کر رہیا اے، کیہڑا بندہ جیہڑا اے اوہ کمتری حاصل کر رہیا اے، کیہڑا جی، اس حوالے نال تسیں اوہ دیکھ سکدے او۔ فیر اوہناں دے بول چال، اوہناں دا اٹھن بیٹھن، اوہناں دی گفتگو۔ ایس طرح کوئی فقیر نظر آ رہیا اے تے فقیر کیویں بول رہیا اے اور فقیر کیویں جیہڑا اے اوہ ایکٹ کر رہیا اے، اوہ ساری منظر نگاری ایسی کیتی جاوے کہ اوہ تہاڈیاں اکھاں ساہمنے آ جاوے۔ یا کوئی کردار، مثال دے طور تے جیویں اک ساڈے اس کلاس دے وچ اسیں دیکھنے آں، جیویں تسیں سارے ایتھے بیٹھے او، اسیں دیکھنے آں کہ اک وڈا سارا کمرہ اے، کمرے دے وچ 16 ڈیسک پئے نیں، ہر ڈیسک دے اتے تن تن بچے بیٹھے نیں، تن تن بچے بیٹھے نیں تے پورا کمرہ جیہڑا اے اوہ اگر اسیں خاموش ہو جائیے تے اسیں ایہنوں دیکھیے، دو کھڑکیاں نیں، ایہہ دروازہ ادھ کھلیا اے، مدھم جیہی لائٹ اے، مدھم جیہی روشنی اے، اک جیہڑا بجلی دا بلب اوہ خراب اے اور دوسرے بلب دے وچ اس اک دے کردار دی روشنی جیہڑی اے، اوہدے کردار دے صرف سر تے متھے تے پے رہی اے، جد کہ اوہدا باقی حصہ جیہڑا اے اوہ ہنیرے وچ لکیا اے۔ اس طرح دوسرے کردار دے حوالے نال وی کہ اس کردار دا کی پہناوا اے، اس کردار نے کی، یعنی اس تسیں پورے لفظاں دے نال تصویر بنا دینا، ایہنوں اسیں منظر نگاری کہنے۔ پاکستان بنن توں بعد چھپن والا پہلا ناول جوشوا فضل دین دا برکتے سی، جو 1954 وچ شائع ہویا۔ سوال آ جائے گا، پاکستان بنن توں بعد دا پہلا ناول کیہڑا سی؟ جوشوا فضل دین دا برکتے۔ فیر اگلا سوال، پاکستان بنن توں بعد پہلا ناول کدوں چھپیا؟ 1954 وچ جوشوا فضل دین دا ناول برکتے چھپیا۔ ایہہ برکتے ناول کس پس منظر وچ لکھیا گیا؟ جواب ایہدا آ جائے گا، برکتے ناول نفسیاتی پس منظر وچ لکھیا گیا۔ ہن نفسیات کی اے؟ تھوڑا جیہا تسیں ذرا، سوال تے تہانوں ہو گیا جواب۔ نفسیات نوں اسیں مختصر انداز نال سائیکالوجی، انگریزی وچ سائیکالوجی، یعنی کہ the study of behaviour of mind and character، کہ انسان دے ذہن تے رویے دا جیہڑا مطالعہ، اوہنوں اسیں نفسیات کہنے آں۔ اسیں مختصر جیہی تعریف ایہدی ایہی ہو سکدی اے کہ انسانی ذہن تے رویے دا جیہڑا مطالعہ، اوہنوں اسیں نفسیات کہنے آں۔ زمانی ونڈ دے اعتبار نال 1970 توں بعد دا دور تے خاص طور تے 1976 عیسوی دا سال اک اجیہا موڑ بندا اے جتھے آ کے ناول نگاری ول اچیچا، اچیچا کہندے نیں خاص، دھیان دتا گیا۔ ایس اک سال وچ چھ ناول شائع ہوئے، جد کہ 1971، یعنی اسیں لکھ سکدے کہ 1976 وچ کنے ناول شائع ہوئے؟ ایس 1976 دے وچ چھ ناول شائع ہوئے، جد کہ 1971 توں پہلاں دے دور یعنی 23 ورھیاں وچ صرف پنج ناول چھاپے چڑھ چکے سن۔ صرف پنج ناول چھاپے چڑھے سن، جد کہ اکو سال دے وچ چھ ناول شائع ہو گئے۔ بہرحال، پنجابی وچ ہن تک رچے گئے ایہناں ناولاں وچ اخلاقی ناول وی نیں تے سوانحی ناول وی نیں۔ بھوبل جیہڑا اے اک ناول ہے، لازمی تسیں اوہدا مطالعہ کرو، فرزند علی دا ناول ہے۔ سماجی ناول، جیہدے وچ سماج دیاں جیہڑیاں نیں کئی رنگاں نوں بیان کیتا گیا ہے۔ ہن اوہدے واسطے فخر زمان ہوراں دے ناول، فوزیہ رفیق دے ناول تے نال نال فرخندہ لودھی ہوراں دے ناول توں وکھ اجوکے لکھن والیاں وچوں زاہد حسن دے ناول جیہڑے نیں اوہ لازمی ویکھو۔ فخر زمان علامت دے نال نال سماج دی وی گل کردا ہے، یعنی اس حوالے دے نال وی اوہ کہانی نوں بیان کر رہے ہوندے نیں۔ تے باقی جیہڑے نیں، زاہد حسن اک اج ابھردے ہوئے نویں جیہڑے نیں اوہ لکھاریاں وچوں اک اہم ناول نگار نیں، اوہناں دے ناول لازمی پڑھو تے اوہدے وچ تہانوں نویں نویں موضوع وی ملن گے۔ تے رومانوی تے سیاسی ناول وی نیں۔ سیاسی ناول دے حوالے نال تہانوں دسیا کہ جیویں فخر زمان نے علامت دے نال نال سیاست نوں وی چھیڑیا اور کئی اوہناں دیاں تحریراں دے اتے پابندی وی لا دتی گئی۔ تتلیاں تے ٹینک احمد سلیم دا ناول جیہڑا ہے اوہ تسیں ویکھ سکدے ہو۔ علامتی لحاظ دے نال جیہڑا ناول، علامت دے لحاظ نال پنجابی زبان دے وچ بہت سوہنا تے بہت ہی جیہڑا ہے اوہ پڑھن واسطے میں تہانوں اوہدی بار بار تاکید کراں گا، اوہ پڑھو۔ اوہ ہے پکھیرو۔ پکھیرو ناول مستنصر حسین تارڑ ہوراں نے لکھیا۔ مستنصر حسین تارڑ ہوراں دا جیہڑا ناول ہے، اوہدے وچ تہانوں علامت نوں وی سمجھن دا موقع ملے گا اور بہت ہی مختصر تے یعنی بہت تھوڑے لفظاں دے وچ اوہناں نے بڑی وڈی گل کیتی۔ پر زیادہ تر ناول سماجی یا رومانی نوعیت دے وی نیں، جنہاں وچ پینڈو رہتل تے پنجاب دیاں ریتاں رسماں دی عکاسی وی کیتی گئی۔ جے پینڈو رہتل دے حوالے نال تسیں جے ناول ویکھنے نیں، پہلے تسیں رومانی حوالے نال علی انور احمد دا ناول شکارن وی تسیں ویکھ سکدے او، اوہدے چ رومانویت وی ہے، اوہدے چ ہور وی گلاں نیں۔ یا قصہ عاشقاں، زاہد حسن دا ناول وی تسیں ویکھ سکدے او۔ اوہناں نے اچھا جیہڑا لکھیا۔ امرتا پریتم دے ناول بہترین نیں۔ رومانویت دے لحاظ نال اوہناں دا بہت وڈا ناول، یعنی بہت اوہدے وچ گلاں نیں جیہڑیاں رومان دے حوالے نال رومانچک کردیاں نیں انسان نوں، اوہ ہے چک نمبر 36۔ تے پینڈو رہتل نال جڑے ہوئے بے تحاشا کہانی کار نیں، ناول کار نیں، جنہاں وچوں اسیں افضل احسن رندھاوا دا جیہڑا تہانوں دساں گے، اوہناں دا ناول تسیں پڑھو پندھ، اوہناں دا ناول تسیں پڑھو دوآبہ، یعنی جیہدے وچ پنجاب دیاں رسماں، ریتاں، رواجاں جیہڑے نظر آندیاں نیں تے اوہناں دی بھرپور عکاسی جیہڑی اوہناں نے کیتی ہے۔ ایہہ سی جی تھوڑا جیہا ناول دے حوالے نال مختصر جیہا اک تعارف۔ تے باقی اسیں اگلا ٹاپک ڈرامہ جیہڑا ہے اوہ کل دیکھاں گے۔ کوئی سوال نیں تے اوہ تسیں دسو تاکہ اسیں اوہنوں مزید جیہڑا ہے اوہ دیکھ سکیے انٹرمیڈیٹ دے حوالے نال، کیونکہ اسیں اونا ہی مختصر جیہا ہی بیان کرنا ہے ایہدے وچ، کیونکہ نصاب دی ضرورت ہے۔